جلاكم أسلم. السلام عليكم مرحبا ملك فهيم تصالح تبقى سالا يوتيوب چینل ملك سويل اوفیشل آج بہو ویلاغ انٹرسٹنگ بڑا لانا ہے میں انہا دے نال بیٹھا انہا کو انٹرویو گھندا بیا تیرا نا کہہ رہا ہے ہوئی تیرا نا کہہ رہا ہے میرا نا علیم علیم خان یا علیم علیم خان اچھا تیرا نا کہہ رہا ہے میں حمزہ اچھا تو وڈیلا سمی کیسے پڑھتے ہے بڈی تو کیسے پڑھتے موبائل کتھی سالا موبائل اکھڑ اتھا بھائی اورتے کتھا ہنے تے موبائل تے دکھے نا سمی تا ویندا پے صبر کر اوئے اورتے مانی گھن اوئے تے کھنگ لگی وے دی ہے ہائے ہاں بخار اچھا بخار ہے مسجد گیا میں ہاں ہے تو مسجد میں تر اورتے اورتے اینو بھائی اورتے تھی بھائی سمی کتنی بھی پڑھتا پائے ہوئی میں بدھی ہے میں بدھی پڑھ بھی پڑھتا پائے چوکھے بال نہیں دوئن دوئن اچھا اور تے مو کرتے کا ادودی اوے دیکھا بڈی تو ناک دا کوکا سنا نو سنو چو تے دور پے نہ گدی کھڑا اے دور پے تے کیوں بھوکا نہیں ہرتے داس نہ تا تو رکھ ناک دا کو اے تا بھیڑ گد اور نہ کر مارتے اور تے نرو اور تے اے تا ایتھا کھڑ علی متا اوے تو رکھ ناک دا کوکا سنا علی منتا کھڑ ناک دا اے دیکھا ناک دا کوکا سنا حمزہ اے علیم اچھا علیم سنے دے چا سنا ہاں دار پہنا لا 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 سنا چا اے حمزہ سنا ناک دا کوکا کھٹا رکھا دیکھا کی میں لاب لاب ٹھکا کھٹا سیدھا دے سنا آنا اچھا دیکھا سنا آئی ناک دا کوکا لاب لاب ٹھکا رکھا لاب لاب داد جو داد جو لب گیا لیکن تو سنا انہوں دے گو انہیں مان کھڑ انہیں مان کھڑ کون کا بیٹا ہے تو گنان نیر لب گیا لیکن والا سنا ہے انہوں ملا آنے ایسا سنا رنک دا کون کا بیٹا ہے تو گرام لب تک لگو سنا نہیں لب دا نہیں لب دا نہیں لب دا تو داد جو لب گیا علیم استاد بھاندہ ہی بھی ہوئی مسیح تاگا نہیں نہیں کیوں نہیں بھاندا اے بھاندو اور تے نہ کپ ہٹو دکا تا صحیح اور تے اوئے دیکھا الے بے سنا چا الے بے بتوا دادی دکھا دے چوا تو دیکھ سنا اینو والا اینو والا نہ سنا الے بے تا تھا دیکھ اور تے تو الے بے بتوا سنا دیکھا دے اور تے الے بتوا کے دیکھ سنا ہور سنا الے بے بتوا اللہ بے باتوا دلی دکھاری چوا اللہ چاڑ پیا لکھا ہم دیکھ سنا مردے ہم ناک دا کوکا اللہ بے باتوا اللہ بے باتوا دلی دکھاری چوا اللہ بے باتوا دلی دکھاری بٹوا بس بٹوا بٹوا لئی کھڑے بھئی کلا مسجد گئی بھی ہوئی دھراک چینے نہیں ہوئے چھنا دیکھا موئے موئے کل میں نے کوری ملی گلاد توئے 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 موئے موئے ارے کھا تو سنا جب کر کل میں نے کوری ملی گل وگ کری گلا بیٹا اٹھ موئے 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 چوت او زبر ہے کنوں تو سنا بہا دک دک کا کل میں نے کڑی والا سنا کل میں نے کڑی ملی ہاں گلا دے وچ کھوتے کھوتے موئے موئے چوت چوت
કેમે લાગી એ વિડિયો કો લાઈક કરે સો શેર કરે સો સબસ્ક્રાઇબ કરે સો યાર બહુ મહેનત કરે ને વિડિયો તે વિડિયો કો વાયરલ કરો બાકી અગલી વિડિયો તે મિલસું અલ્લાહ દે હુકમ બાકી લવ થઈ ગયા.